السلام علیکم۔ سیانے کہندے بئی ککھ ساڑیاں کولے نئیں بندے۔ ایس ٹائم نا ہر بندے دے بلھاں تے سکری آئی بئی حالات ایداں ہوئے، نہ تاں بازاراں دے وچ رش آ، دکاندار ہتھ تے ہتھ دھر کے بیٹھے۔ میں کہندا جداں پورے ملک دے وچ کوئی سپ نئیں سنگھ گیا۔ صرف وچ گل کی آ بئی کسان راضی ہے نئیں۔ لے جے کسان نوں راضی کر لیندے نا، کسان نے اگانہہ آپے ای سارے راضی کر لینے سی۔ سیانے کہندے، سمندر شوکدا پہاڑاں تے پئی برف دے سر تے۔ کسان مڈھ آ۔ جے کسان راضی نئیں نا ہون لگیا تے ایہہ ملک نئیں راضی ہون لگیا۔ پر توں ایتھے دیکھ، اوہ ساڈی پنجاب دی صاحب بی بی کہندی اگلے دن، کہندی میں کساناں توں اکھے کنک نئیں خریدی، بئی کرپشن توں بچا لیا۔ دیکھ یار، کیسا پٹھا دا۔ ایہہ تاں اوہ حساب آ کوئی نیانا آ کے کہے، ابا، آپاں نویں سال دی کتاباں لین توں بچ گئے۔ ایہہ کداں؟ میں کیہا میں فیل ہو گیا۔ توں وی جندرے مار دے سارے اداریاں نوں تے سارے محکمیاں نوں، جے ایداں توں کرپشن توں بچانا۔ ایسے کوئی پٹھے دماغ ساڈے تے آ کے بیٹھے۔ توں دیکھ بئی چند چڑھے نوں 2 دن ہو گئے۔ اگے قربانی دا چند چڑھدا سی نا تے لہراں پہراں ہو جاندیاں سی۔ کوئی ڈنگر ویچ رہیا، کوئی خرید رہیا، ایداں رونق۔ لے ایتکی ناں نشان ای کوئی نئیں۔ میں اک کٹا سانبھیا، لے 8 دن ہو گئے، کٹا مینوں دیکھی جاندا، میں کٹے نوں دیکھی جاندا۔ بندے وٹا ای نئیں ماردے۔ آندے ہے آ، اوہ کٹے دی تصویر کھچ کے لے جاندے۔ لے بندہ پچھے بئی کلی تصویر دی قربانی ہو جو۔ ایداں بندے مکے۔ ایتھے اوہ حساب بنیا، کوئی بابا سی تے اوہدا بل آیا 1 یونٹ۔ اوہ واپڈا والے نے آ کے رولا پا لیا بئی بابا، تیرا میٹر خراب آ بئی 1 یونٹ؟ اوہ کہندا، پت، میرے کول بلب ای اک آ۔ اوہ کہندے، چاہے بلب اک آ، بئی توں من کے 1 یونٹ ساڑ۔ اوہ کہندا، پت، میں بلب جگانا ای اودوں آ جدوں میں لالٹین لبھنی ہوندی۔